میڈیا سروس چینل یوٹیوب تے چلدا اے یزدان شہید میڈیا سروس چینل یوٹیوب تے چلدا اے یزدان شہید میڈیا سروس جیڑے ایمان والے ولی نے الذین یقیمون الصلاۃ ایک کادے گولے چل دینے پہ اگر اہل حدیث مسجد دے سامنے کو گولے برات چرا لئیے ایک منٹ وچ باز آ جاندے تے اساں اونے اتوں وٹے مارنے شروع کر دینے یہ پتہ نہیں سکھاں دی جنگ ہے کہ ہندوؤں دی جنگ ہے یا عیسائیاں دی جنگ ہے ہاں جی اللہ کنا لوکاں دے اسی وس پا گئے ہیں جنہاں نو کوئی شرم و حیا نہیں تے خدا دے کردا بھی کوئی احترام نہیں اور اللہ دے قرآن دی آواز سنتے نے سپیکر تے کوئی شرم و حیا نہیں اور نہ اپنی آتش بازی شروع کی ہے ادھر قرآن سنایا جا رہا ہے الذین آمنوا سن لو قرآن والذین آمنوا الذین یقیمون الصلاۃ وَيُؤْتُونَ الزَّكَاةَ وَهُمْ رَاكِعُونَ نمازاں پڑھتے ہیں اور زکاتاں دیندے نے تے رکوع کردے نے فرمایا وَمَن يَتَوَلَّ اللَّهَ وَرَسُولَهُ وَالَّذِينَ آمَنُوا جیڑا اللہ دا دوست بن گیا تے رسول دا تے ایمان والیاں دا فَإِنَّ حِزْبَ اللَّهِ هُمُ الْغَالِبُونَ میڈیا سروس چینل یوٹیوب تے چلدا اے یزدان شہید میڈیا سروس چینل یوٹیوب تے چلدا اے یزدان شہید میڈیا سروس